دوجی گل سرکار نے فرمایا گاٹا پاؤندا ہے تے پہ جاوے لیکن کاروبار وچ میں قسم بالکل نہیں چاہواں گا کیونکہ قسم چاہ کے مال تے وک جائے گا لیکن خدا دی برکت اٹھ جائے گی۔ اج دے ساڈے تاجر نو بھی میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی انداز تجارت تو سبق حاصل کرنا چاہیے۔ دوستان گرامی قدر، حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جیڑا تاجر اپنی تجارت اندر ایماندار ہوے گا، دیانتدار ہوے گا، مخلوق خدا نو دھوکہ نہیں دے گا، ملاوٹ نہیں کرے گا، 2 نمبر شے 1 نمبر دے نام ملا کے نہیں بیچے گا، ریٹ وچ ہیرا پھیری نہیں کرے گا، ناپ تول وچ کمی بیشی نہیں کرے گا، جڑا امانت دار تے سچا تاجر ہوے گا میرا اللہ کریم اس نو کی انعام دے گا۔ دنیا تے اگرچہ اے حالت ذرا مشکل ہو ویندی ہے جتے ساری مارکیٹ وچ ہیرا پھیری دا رواج ہوے، گھٹ تو لیا جا رہا ہوے، ملاوٹ کیتی جا رہی ہوے، 2 نمبری دا عروج ہوے، اس ویلے ایک دکاندار دے واسطے دیانتداری نو لے کے چلنا اوکھا تے بڑا لگدا ہے۔ شیطان بار بار کچوکے لگاندا ہے، شیطان کہندا یار رسم و رواج نو تے تک لے، دنیا داری ویکھ لے، تیرے نال دے ویکھ جڑے ملاوٹ کردے نے اج کرائے دیاں دکاناں چوں نکل کے اپنی ذاتی دکاناں دے مالک بن گئے نے۔ اج ویکھ کے کتنے اونچے اونچے محلات دے مالک بن گئے نے، گڈیاں تے کاراں آ گئیاں نے، کتنے حالات انہاں دے سمر گئے نے۔ تو اج اپنی دیانتداری نو لے کے بیٹھا ہویا، اج تو اپنے سچ نو لے کے بیٹھا ہویا، اسلام دیاں گلاں لے کے بیٹھا ہویا، اس انداز دے نال شیطان اس دیانتدار دکاندار نو تاجر نو ورغلان دی کوشش کردا ہے، اے بھی سیدھے راہ تو بھٹک جاوے، اے بھی جھوٹ بولنا شروع کر دے وے، ناپ تول وچ ڈنڈی مارنا شروع کر دے وے، بے ایمانی کرنا شروع کر دے وے۔ لیکن میرے آقا نے فرمایا کہ جڑا بندہ شیطان دے بہکاوے وچ نہیں آوے گا، دنیا داری وچ تے ہو سکدا ہے پیچھے رہ جاوے، او دے نال دے او دے تو اگے گزر جاون گے، او سائیکل تے شروع ہو کے ہو سکدا ہے اپنی نسل نو بھی سائیکل ورثے وچ دے کے جاوے، دکاناں دا مالک نہ بنے، پلاٹاں دا مالک نہ بنے، گڈیاں کاراں نہ آون، لیکن میرے آقا نے فرمایا جدوں قیامت دا دن آوے گا میرا اللہ کیویں مول پاوے گا۔ اللہ دے یار نے فرمایا التاجر الصدوق مع النبیین والصدیقین یوم القیامہ، جدوں قیامت والا دن آوے گا میرا کریم اللہ اس دیانتدار کاروباری بندے نو اپنے صدیقاں تے نبیاں دی سنگت عطا فرمائے گا۔ فرمایا صدیق، صدیق بہت بڑا مقام ہے، صدیقاں دے سردار نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، اور نبیان دے سردار نے امام الانبیاء فخر الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضور نے خود فرمایا دنیا بچتے اوکھا سوکھا ویلا گزر جائے گا لیکن قیامت والے دہاڑے جس ویلے اس نو اللہ انعام دے گا وہ آکھے گا اے کوٹھیاں کاراں والے، اے رشوت لین دین والے، اے ڈنڈی مارن والے، ویکھ لو تساں دنیا دے اندر مال کما لیا، میں اپنے رب نو راضی کر لیا ہے۔